الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبيه الأمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا حبيب الله. سب دوستان السلام علیکم ورحمۃ اللہ. گجرانوالا شہر دا یہ مبارک جلسہ ساڈے جنہ دوستاں نے اس دے وچ شرکت حاصل فرمائی ہے. پروردگار عالم جل مجدہ الکریم سب نو اپنی خصوصی رحمت نال نوازے اور ناچیز نو صحیح حق دے اتے چل کے اس دے بیان دی توفیق بخشے. میرے دوستو، جو کچھ میں اس محفل دے اندر بیان کراں گا مقدس اوراق، مقدس کاغذات دی خدمت دے حوالے نال ہی بیان کراں. پہلی گل دوستو یہ اللہ اکبر و کبیرہ. ہر پاسے جہنم دے کفر دا ماحول ہے، لیکن عجیب اللہ پاک دی انہوں ساڈے تے مہربانی سمجھو کہ ایسے سخت ترین حالات دے اندر جنت بازاراں تے روڑیاں تے سمجھ لوگ لگی پھر دی. جنت بازاراں تے روڑیاں تے لگی پھر دی. بازار حدیث شریف دے مطابق پیڑی تھان، شر البقاء الاسواق،
بھڑی تھاں بازار ہے، لیکن اے جڑے مقدس کاغذات اللہ رسول دے نام دے کاغذ، قرآن پاک دے مبارک کاغذ بازاراں وچ اخباراں وچ رلدے پھردے نے، روڑیاں تے پے نے، او انہاں نوں چکن نال سمجھو تساں رلدی جنت اپنے ہاتھ وچ کر لئی۔ ماحول جہنم دا ہے، اس جہنم دے ماحول دے اندر جیڑا بندہ اللہ رسول دے مقدس نام دے کاغذاں نوں تھلیوں چک کے انہاں دی عزت کرے گا، وہ بندہ اس جہنم دے ماحول دے اندر سستی جنت حاصل کردا پھر۔ اتنا آسان موقع جنت کمان دا نہیں ہونا۔ مسجداں وچ گمراہیاں ونڈدے نے، خدا دی شان ہے بازار دے اندر جنت لگی پھر گئی۔ مساجد حدیث شریف دے مطابق مساجدہم عامرۃ وہی خراب من الہدی، مشکات شریف دی حدیث دے مطابق حضور نے اس زمانے دے بارے دسیا مسجداں تعمیر عالی شان ہون گیاں، بندیاں نال آباد ہون گیاں، لیکن ہدایت تو اجڑیاں ہون گیاں، ہدایت تو ویران ہون گیاں۔ یہ حدیث رسول ہے۔ جبکہ مسجداں ہدایت تو ویران اور خالی نے، ایسے حالات کے اندر وہ تھوڑی نظر نیوی کر کے بازار چلو تے اللہ رسول دے نام دا کاغذ لیندے جاؤ، اوتھے تانوں ہدایت لب جانی۔ اللہ اکبر و کبیر۔ دوسری گل، عظیم اور پاک موت وہ ہے جیڑی اللہ رسول دے خیال چاہے، ایویں نہیں؟ جیڑی موت اللہ رسول دے خیال چاہے وہ پاک موت، سونی موت، عظیم موت۔ اولیاء اللہ اپنے چلیاں اپنے مجاہدے تے ریاستاں یہ ہوئی اللہ کو منگدے نے، اللہ خاتمہ سونا کرے، اللہ ساڈا خاتمہ سونا کرے۔ خدا دی قدرت دیکھو اے مسلمانوں، اج خاتمے نو خراب کرن دے اسباب وسائل ذرائع نے کہ سوچ نہیں سکتا بندہ۔ باقی دا باقی کعبے دی زیارت کرن جاؤ، اوتھے بھی کرونے دا ڈر خوف پا کے اللہ دے گھر تو اتے الٹا دور کر دیندے۔ ہن اللہ دے گھر تو جیڑا اپنی جان بچاندا پھردا ہوئے اس دا کڈا کتا خاتمہ ہونا ہے، کڈا گدا خاتمہ ہونا ہے۔ تو خانے کعبے چی خاتمہ سونا نہیں لبنا، یہ ایسے لعنتی حالات نے۔ لیکن دیکھو
اور ساڈے کئی ساتھی سڑکاں دے اتے جلوس کڈ کے اللہ رسول دے نام چک دیں، انہاں دے ذہن دل دماغ اکھ نظر اللہ رسول دا نام وسدا پیا، یار ایتھے پیا اوتھے پیا اوتھے پیا ویکھا کتھے پیا، اسے خیال کئیاں ساڈے سنگیاں نو موت آئی ہے۔ ایمان نال دس اللہ رسول دے خیال نام اٹھاون دے مقدس خیال دے اندر موت آوے، کڈی عظیم موت ہونی، کڈا سونا خاتمہ ہونا۔ ساڈے دو ساتھی شیخو پورے ضلع دے اندر وہ قرآن محل شریف بنیا، اسے چترے وہ قرآن دا پانی کھڑا سی۔ ہن دسو اللہ دے قرآن دا لگا پانی جنوں تھانوں پتہ ہے پڑھ کے دم کرن تے پھوک والا پانی برکت والا بن جاندا ہے، انہوں اگلے شوق ذوق نال پیندے تے ہووے سارا ہی قرآن دا پانی کٹھا، او پانی لگا تے او شہید ہوئے نے۔ ایمان نال دس انہاں دا منہ تے ساہ بھی نکلیا تے اللہ دے قرآن دے پانی نال نکل گیا۔ اللہ اکبر اللہ اکبر کبیرہ۔ ضلع مظفرگڑھ دے اندر جلوس سی، ایک نوجوان کاغذ مبارک چکدیاں جلوس، اے شیطانی جلوساں دی گل نہیں کر رہے، اے جڑے شیطانی جلوس نکلدے راہ ڈکن والے فساد پاؤن والے ہیں جی، یہو جے کمینے کم والے نہیں، میں اللہ رسول دے نام دے جلوس دی گل کر رہا۔ ساڈے بزرگ کٹاندے نے، وہ پھر سنگی رل کے جاندے نے، کاغذ مبارک چکتے جاندے نے، روڑیاں تو چکتے جاندے نے۔ وہ اسی طرح وہ کاغذ مبارک بچہ نوجوان چگ رہا سی، ٹرک آ گیا، ٹرک چڑھ گیا، مینوں سنگیاں دسیا، میں کہ مبارک ہوئے جلیو برساں وجدیاں اور کمینیاں تے گندیاں کتے کافراں دیاں فلماں فوٹواں بے حیائیاں لعنتاں دے وچ دوویں بساں دے مرد عورت ہلاک برباد ہو جاندے نے، مرے جس حال دے اندر سور اوویں اٹھن گے۔ وہ کڈی سونی موت ہے کہ اللہ رسول دے نام دے خیال چاہیے۔ وہ زندگی دے جانی جانی ہے، یہ جاوی اس حساب دی کہ فرشتے اللہ دے پیارے ملائکہ وہ بندے نو تھابیاں چ لین واسطے انتظار کردے ہون، ہیں ایڈی سونی موت۔ توجہ ہے میرے دوستو، اللہ اکبر و کبیرہ۔ یہ میری اس گل دا مقصد کی بازار جاندے ہو، کم تے جاندے ہو، وہ ایک کاغذ مبارک چکتے جاؤ، کوئی پتہ نہیں ساہ نکل جائے تو موت تے ایڈی سونی لب جائے گی۔ یہ عظیم اور خاتمہ بالخیر دا ایک بہت بڑا سوکھا اور آسان ذریعہ طریقہ ہے۔ تیسری گل، دو گلاں سمجھ آ گئی ہیں، زیادہ مسلمان اگے اللہ رسول دے نام دی عزت واسطے کھپن دی لوڑ نہیں، جس دے اگے بہتا کھپنا پوے اللہ رسول دی عزت سمجھاون واسطے، او سور ہے کو بندہ تھوڑا، بندے دے اگے دے دو گلاں بھی کران گے اللہ رسول دے نام دی عزت دیاں مقدس، انہیں سمجھ جانا، انہیں آکھنا بڑی سونی گل ہے یار، میری گل نہیں سمجھ۔ دوسری گل، تیسری، یہ میں امام فخر الدین رازی رحمہ اللہ دے حوالے نال کر رہا ہوں، لیکن ہے گل مقدس اوراق دی۔
یہ انہاں دوستاں واسطے آ جڑے کام کردے نے اور انہاں لوکاں دے رد مقصود جڑے کہندے نے یار یہ ساڑدے نے اللہ رسول دا نام تے گستاخی اکٹھے کر کے ساڑ دے کیوں نہیں. میں تازہ ترین حوالہ راتی پڑھیا سی امام فخر الدین رازی رحمہ اللہ کو، وہ میں اس محفل پیش کر رہا. دیکھو سبحان اللہ، اسا کی کرنے ہیں تو پتہ ہے. اسا جڑے قرآن مجید ہوندے نے انہاں نو اسا قرآن محلہ محفوظ کرنے ہیں، لیکن جڑے غلاظت چ لبڑے کاغذ 28 دن بازار چوں وہ پلیتی لگے نے، گلیاں وچوں چکی دے، اپنا نالیاں چوں چکی دے، انہاں نو اگر اساں اوویں ہی رکھنے ہیں تو بہت بڑی گستاخی، وہ تو ہمیشہ دی توہین ہو جائے گی. دھو سکدے نہیں، دھونے ہیں وہ کاغذ ہی بھر جاندہ، ختم ہو جاندہ، پانی گڑیا ہوندہ. تو دھون نال پھر وہ بھی گستاخی دا کوئی حل نہ ہو سکیا. اساں انہاں نو پھر وہ کاغذ غلاظت والے شہید کرنے ہیں، اگ لانے ہیں، انہاں دی سواہ جڑی وہ اسی محفوظ کرنے ہیں. سواہ واسطے بھی اساں علیحدہ بٹھیاں بنائی ہیں، علیحدہ تھاواں بنائی ہیں. گجراں والے بیٹھے ہیں، ایتھے بھی کوئی قرآن مال ہونا ہے ساڈا ہے. گجرات تے بہت زیادہ نے. ساڈے بھائی شاہد صاحب بیٹھے نے، انہاں ماشاءاللہ ایڈے خوبصورت 2 قرآن مال بنائے وزیر آباد دے نال اپنا رسول پور روڈ منڈیالے چٹ. میرے دوستو ساڈے نہ کئی لوگ اس دنیا بڑے پٹھے متقی پرہیزگار نے، ایسے عجیب پرہیزگار نے، ہر کفر ہر گستاخی خود کردے رہن گے. جس وقت ویکھن گے کہ کوئی شرع رسول دے مطابق کام پیا کردا ہے تے وچوں جان جان کے کیڑے کڈ کڈ کے کوشش کرن گے بھی اینو ہن کسے طریقے مجرم پاپی ثابت کریے تاکہ ایک کام ہی چھڈ جاوے. انہاں کمینیاں دا مقصد اصل و نیکی دا کام چھڑاونا ہے. کیوں؟ انہاں نو اپنا شیشہ دسدا ہے کہ یار جے یہ کام یہ کردے پھردے نے تے بڑا اچھا کام ہے، تے پھر اساں دا مطلب ہے مکالا ملنے، اساں کیوں نہیں کردے؟ انہاں نو جس لئے اپنا شیشہ دسدا ہے تے اگ لگ دی. مسلمان بندہ مومن آستے شیشہ ہوندا ہے. مسلمان بندہ وہ تے مومن دا حال ہو ویکھ کے جڑا شرع دے مطابق ہوئے وہ اپنی اصلاح کرتا ہے، اپنے آپ نو ٹھیک کرتا ہے. وہ کہتا ہے یار بڑا سبق لبا ہے تو تے جڑا کمینہ ہوتا ہے وہ اگلے نو خراب کرتا ہے، اپنے ورگا بنان دی کوشش کرتا ہے. گل ملی سمجھے؟ ہن اساں شہید کرنے شریعت پاک دے حضور نال ادب واسطے، لیکن کمینیاں نے کی آکھنا ہے؟ اللہ رسول دا نام ساڑی جاندے نے. لوگ گل کرن والی یہ تے گستاخ نے، ہویا کی کری جانا ہے، اگ لائی جانا ہے. او کنجرا تیری عجیب نیکی ہے جناب، سوچ عجیب لانتی نظریہ رکھنا ہے. ہاتھ نال سٹدا بھی ہے، گندیاں نالیاں روڑیاں پیا ویکھدا بھی ہے، کدی بھول کے نہیں چکے. جڑا چکدا پھردا او دے تے الزام لا لا کے جھوٹے کمینیاں تے اونوں بھی باز رکھدا پھرنا.
انہوں ڈکدا پھرنا، اس لیے تینوں ادب یاد آ گیا۔ یہ ادب یہ ہوئی ہے جڑا تو کردا پھرنا۔ دیکھو مسلمانوں، جڑا نواں حوالہ میں ان تے تھانوں پتہ بہت کچھ سنا چکے ہیں، نواں حوالہ اللہ اکبر و کبیرہ، وہ بھی اساں دے غلاظت والے ساڑنے ہیں۔ یہ حوالہ اس گل ہے کہ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے صحابہ کرام دے مشورے نال، حیدر کرار دے مشورے نال، سب صحابہ دے مشورے نال قرآن پاک آپ نے شہید کیتے سن اور دفنائے سن مسجد نبوی دے سین اندر ویڑے اندر دے کمرے دے وچ دفنائے سن محراب شریف دے نال۔ وہ حضرت عثمان غنی جڑے شہید کیتے انہوں کہندے نے احراق مصاحف، ایک بہت بڑا مسئلہ ہے۔ حضرت عثمان دے اوتے بھوکن ٹوکن والے لوگ جڑے وہ الزام دیندے انہاں قرآن ساڑے، انہاں قرآن ساڑے، انہاں قرآن ساڑے۔ وہ پھر انج دے مخالف سبائی جڑے کتے سن نا، وہ مولا علی دے دورے جی بھوکے سن، تے علی پاک نے انہاں نوں یہ جواب دیتا سی، او لوگو عثمان دے اوتے کوئی گل نہ کریا کرو، قرآن دے ساڑن دے شہید کرن دے حوالے نال انہاں جو بھی کیتا ہے ساڈے مشورے نال کیتا ہے، اگر او دی تھاں تے میں ہوندا تے میں بھی اوویں ہی کرنا سی جویں عثمان نے کیتا۔ یہ صحیح سنداں نال، صحیح سنداں نال حضرت یہ صحیح سنداں نال آپ تو ثابت مولا علی تو شہید اس واسطے کیتے سن کہ اگر شہید نہ کر دے تے مسلماناں انہاں مصاحف دے نال فتنہ پینا سی، اور اگر اونج رکھ چھڑ دے تے بھور بھور کے اڈن دا خطرہ سی، بے ادبی دا خطرہ سی، لہذا انہاں شہید کر کے قرآن نو شہید کر کے دماغ او معلوم ہویا قرآن مجید نو محفوظ کرن دی نیت نال شہید کرنا اے تے نبی دے سارے صحابہ دی سنت ہے۔ یہ ہوئی گل امام رازی رحمہ اللہ اپنی اس عقیدے دی کتاب نہایت العقول فی درایت الاصول جلد چوتھی 4 جلدیں آپ دی کتاب ہے، وہ حضرت عثمان دے اوتے جڑا رفضیاں دی طرفوں اعتراض ہوتا ہے، اس اعتراض دا جواب دیندیاں امام رازی فرماندے وہ شہید کرن دے بارے امام رازی فرماندے توجہ ہے، اے چوتھی جلد دے صفحہ نمبر 573 دے اتے وَأَمَّا إِحْرَاقُ سَائِرِ الْمَصَاحِفِ فَذَاكَ بِالْحَقِيقَةِ نِهَايَةُ التَّعْظِيمِ لِأَلَّا يَسْقُطَ الْمُتَبَدِّدُ مِنْهُ عَلَى الْأَرْضِ فَيَنَالَهُ نَوْعُ اسْتِخْفَافٍ۔ امام رازی رحمہ اللہ حضرت عثمان غنی دی طرفوں اس دا جواب دیندے انہاں نو جڑے سبائی لوگ نے انہاں نو جواب دیندے ہیں فرماندے کہ باقی قرآن مجیدہ نو شہید کرنا حضرت عثمان دا فذاک بالحقیقت ان کا یہ عمل حقیقت میں نہایت التعظیم ہے، انتہائی تعظیم ہے، خالی تعظیم نہیں، نہایت التعظیم ہے، انتہائی تعظیم ہے۔ کیوں؟ لِأَلَّا يَسْقُطَ الْمُتَبَدِّدُ مِنْهُ عَلَى الْأَرْضِ فَيَنَالَهُ نَوْعُ اسْتِخْفَافٍ، تاکہ انہوں نے کیوں فرمایا انتہائی تعظیم کیوں ہے؟ تاکہ پرز
جزے ٹکڑے چھوٹے وہ زمین تے ڈگن نہ، ورنہ ڈگن نال استخفاف ہے، انہاں دی بےزتی ہے، ایک توہین ہے، تو اس تو الٹا بچاون واسطے انہاں نو شہید کیتا حضرت عثمان اور صحابہ نے۔ تو شہید کرنا انتہائی عزت اور تعظیم ہے۔ ہن ایمان نال دسو، صحابہ تو ثابت امام راضی فرماؤن انتہائی تعظیم ہے۔ اساں یہ تمیز نہ کریے، اساں دیکھیے بھاویں عزت کرنا ہے بھاویں جیڑی نیت کرنا ہے، اساں فتویٰ لا دئیے گستاخ قرآن ساڑن والا ہے فلان، تے ساڈے نال دا لعنتی کیڑا ہونا؟ اساں دے او سور بن گئے جنہاں صحابہ نو بھی مخالف، صحابہ دے مخالف، حیدر کرار دے مخالف، امامہ بزرگان دے مخالف، قرآن دی بے حرمتی ایویں ہوندی رہے ہے جی۔ یہ تھلے لبڑ دے وہ ڈگدے رہن اسی طرح، اور یہ سلسلہ توہین دا ہمیشہ جاری ساری رہے۔ اے میرے مسلمانوں، اس طرح دا اعتراض اور الزام دے کے کسے دے تے پرچہ کرانا ہے کسے کتے دے پتر دا کام ہے، کسے بندے دے پتر دا کام ہے۔ وہ کوئی بڑا بڑا خنزیر ہونا ہے، وہ دی تھان تے سور جم پیندا وہ چنگا سی۔ اور لعنتیا نہ نبی دے صحابہ نو ویکھیا ہی، نہ شریعت ویکھی، نہ امام ویکھیا ہی، ماں دے اپنے فتوے چکی پھرنا کنجرا۔ جتھے جدوں تھلے ڈگدا ہے پیا، جدوں گستاخی ہوندی ہے اس لیے تینوں اگ نہیں لگی، اگ تینوں اس لیے لگی ہے تیرا بوتھا نہ بننے بندہ سورا، اگ اس لیے لگی ہے جس لیے محفوظ کرنے پہ، عزت پہ کرنے، اور امام راضی دے فرمان دے مطابق انتہائی تعظیم پہ کرنے۔ اللہ اللہ ہون نعرہ مارو قرآن دا مارن لگے سو۔ ہاں او مینو مجبوری نالے گل کرنی پہ رہی ہے، مجبوری نالے گل کرنی پہ رہی ہے۔ کئیاں حرامدیاں نے ساڈے مسکین بیلی جڑے بیچارے گھر بار چھڈ کے تے اے ہوئی کاغذ چکدے نے، گھر بار کاروبار چھڈ کے تے اے ہوئی کام کردے نے، کتے دے پترا نے انہاں دے پرچہ کرا دیتا ہے جی۔ کئیاں نو اندر رکھیا کچھ عرصہ، کیس چل دے پے۔ وہ سور دے سورو، تانوں غیرت ہی اس لیے یاد آئی ہے جس لیے قرآن دی عزت ہوئی ہے۔ تیری غیرت تے لعنت ہے، تیری سمجھ دے لعنت، تیرے علم دے لعنت۔ وہ کنجرا اس لئے بولے ہیں جس لئے عزت پہ کرتا ہے، جس لئے تھلے رلتا سی اس لئے نہیں بولے ہیں حرام دیا، بولنا اس لئے پیا جس لئے عزت رل گئی، چکدا پھردا ہے، عزت کردہ پھردا ہے، انتہائی تعظیم کر رہا ہے، اس لئے کمینیاں بیان ہے، اس لئے پرچے پہ کرانا ہے۔ اور لکھ لعنت ایسے سمم بکمن ہمیون تے، ایسے انتھے بہرے ڈوریاں دے اتے لعنت جیڑے لعنتی خدا رسول دا حکم نہ سمجھن، نہ عزت سمجھن، نہ کرن دین۔ وہ جیڑے کمینے پرچے کرا کے کدی بھول کے کتے دے پترا نے کدی جھک کے اللہ دا نام نہیں چکیا، 10 روپے ٹٹی دے پائے ہون، انہاں نو منہ نال چکنا پوے تے چک لین۔ وہ 10 روپے دی قدر کتیا تیرے دل دے اندر ہے، اللہ رسول دی عزت دی قدر اسا فقیراں دے دل دے اندر۔ اسا کسے دا مال پیا ہوئے کروڑاں دا موترنا گوارا نہیں کر دے، اور کنجرا تو 10 روپے دے پیچھے ہے اپنی ماں بہن عزت بیچ چھڑنے، اور تو پھر اس لئے پیا بولنے جس لئے کوئی عزت کرتا ہے پیا، اس لئے پرچہ پیا کراؤں۔ اگوں بھی انی دنیا، انا نظام، نہ ایک پوچھیا نہ دو پرچہ ٹھک۔ اور مسلمانوں سنو، میں عرب سارا ہے نا، عرب جان دے ہو نا، یہ سارے عرب دے فتوے میرے کول نے، ایک عرب نہیں، ہر ملک دے فتوے عرب دے میرے کول نے۔
اوتھے کی ہوندا ہے؟ اوتھے صحیح سالم قرآن انہاں نو شہید کیتا جاندا ہے، اتھوں دے سارے فتوے ایویں نے۔ کوئی ویکھنا چاہے تے پنڈاں دیاں پنڈاں جلداں میرے کول فتوے پے نے۔ انہاں حکومت والے اس شہید کر دینے قرآن مجید، انہاں فتوے دیتے ہیں وہ شہید کر دیندے، جنہیں قرآن پاک فارغ ہون سب شہید کر دیندے۔ ہن یہ دسو جڑے لعنتی ایتھے سانو تھلیوں چک کے نام نہیں ساڑن دیندے، شہید کرن دیندے کہ گستاخی تے نہ سوراں نو آکھو نہ ساریاں نو، تے کم از کم گستاخ قرآن دا تے کافر آکھو۔ وہ سارے ملک دے ملک جو ساڑی جاندے نہیں، پھر انہاں نو آکھو لعنتیا اوتھے حج پڑھ کے آ جانا، سورا اوتھے حج پڑھ آنا، ایتھے گستاخیاں دے فتوے لاؤنا۔ وہ قرآن صحیح سالم ساڑن، وہ تیری نظر مسلمان نے، وہ برادری ہے تیری۔ سارے اتھوں روپیے کمان واسطے تے کھان تنن واسطے کوئی دبئی گیا کھڑا ہے، کوئی کویت گیا کھڑا ہے، وہ کو کھانا پیا کنہاں کول کھلوتا ہے، اور تو تے گستاخانے قرآن کول کھلوتا ہے تے قرآن ساڑ دینے، انہوں نے فتوے نے قرآن ساڑا کھاون واسطے اتنے کھادی جانا کنجرا، اور صحیح قرآن ساڑی جاندے نے۔ اساں لبڑے کاغذ گندگی انہاں نو ساڑنے بے ادبی گستاخی تو بچاؤ واسطے، اور ایتھے پرچے کرا دیندے۔ سمجھ نہیں آئی گل دی؟ اینو کہندے نے آٹا گندی ہلدی کیوں؟ ہن کنجراں نو وٹ وائر تے کوئی ہور ہوندا ہے، اگوں موقع ساڈے تے وٹ کڈن دا لبدا کوئی نہیں، او مڑ ایہو ہی بہانہ گلا لیندے نے۔ گل نہیں سمجھے؟ لیکن اللہ دے فضل و کرم نال اساں انہاں گلاں تو گھبراندے کوئی نہیں، ساڈا تے کام جاری۔ تھانوں پتہ ہے 700 قرآن محل شریف پورے پاکستان وچ بن چکے، کوئی کسی دی امداد نہیں، نہ کسی ملک دی امداد ہے، نہ کسی حکومت دی امداد ہے۔ ساڈے ساتھی سنگی اپنے علاقے جنہیں جوگا ہوندا ہے اپنے سنگیاں تو کو کٹھا کر لیندا ہے، یا اپنے پلیوں ہی لا لو کے تے قرآن محل بنا لیندا ہے۔ ہن ساڈا بابا طفیل ہے او کدے کول لیندا سی، ویکھ کنا کم کر گیا اللہ دے فضل و کرم نال، کڈا قرآن محل حافظ آباد شہر وچ بنا گیا، کڈا قرآن محل اے بابے ہوراں دا شہر گزرا۔ زندہ زندہ آباد زندہ۔ پنڈی بھٹیاں بنایا، کدے کول گرانٹ لے، کدے کول امداد لے؟ حضور دے جوڑے پاک دا صدقہ اسی او لوگ ہاں سانو ہر باطل، ہر کفر، ہر طاغوتی طاقت اور حکومت اپنے واسطے سمجھ دیئے کہ ساڈے واسطے کسے صورت وچ نرم نہیں ہو سکتا، اور ایسا نہیں ہو سکتا۔ اساں حضور دے جوڑے پاک دا صدقہ ہر طاغوتی طاقت دے اوتے لعنت پا سکنے ہاں، اساں دے انہاں واسطے کدی بھول کے بھی دعا نہیں کیتی۔ ہن جنگاں لگیاں کھڑیاں یوکرین تے روس دیاں تے اگر ودی نظر پی آؤندی، میں تے روزانہ دعا منگنا اللہ عالمی جنگ لوا، سور جتھے جتھے وسدے پین اللہ
یہ بگیاڑ دے سور جنہ چر کٹھے رہن گے بکریاں دی خیر کوئی نہیں. انہاں نوں آپس لڑا تاکہ بکریاں بچ جان. اساں دے آنے عالمی جنگ لگے, ایٹمی جنگ لگے. اساں کہندے ساں بڑی شے استعمال ہوندی, یہ کدی ہونی. یہ او لعنتی دنیا ہے جنہ ساڈے نبی نو آکھیا دہشت گرد, جنہ ساڈے جہاد نو آکھیا دہشت گرد. انہاں لعنتیاں دے واسطے اللہ نے ہن دسنا ہاں اے امن دی دعوت دین والے کنجرا, بم بنا کے امن دی دعوت دینا ہے, وہ بھی ایٹمی شے جنہیں دنیا مکانی. اللہ نے انہوں وکھانا ہے کہ میرا محبوب رحمت للعالمین سی, لعنت ساری تسی جے. چاٹ دے اندر اور ایتھے میں ضرور گل کراں گا اگر ہووے مسلماناں دی گل. اور توجہ ہے, مسلمان تے حملہ کرے تے سارے ملک کٹھے ہو کے انہوں دہشت گرد کہہ کے حملہ کر دیندے نے. ہن ماما بیٹھا ہے روس وال کیوں نہیں جاندے ہو کنجرو؟ جدھر مرضی مسلمان دے ال چڑھ پیندے ہو, یہ دہشت گرد فلانے تے حملہ کیتا ہے. وہ کنجرو یہ حملہ کر کے بیٹھا ادھر نہیں جے جاندے کیوں؟ ناسا نہیں پیندی. وہ میری گل سمجھ رہے ہو مرو؟ توجہ ہے سنو, زندہ باد زندہ باد. یہ گل ہن سمجھ آ گئی کہ جیڑے بندے کاغذ مبارک لے کے کٹھے کر کے شہید کر دیندے نے وہ عزت کرنے والے نے, انہاں دا مخالف سور ہونا ہے, انہاں دا مخالف انہاں دے پرچے کراؤن والا مرتد بے ایمان لعنتی ہونا ہے. سمجھ آئی کہ نہیں آئی اس گل دی؟ اور آخری گل میری سنو, توجہ ذرا. اللہ اکبر و کبیرہ. اللہ دا قرآن ایک کوئی ختم دی کتاب نہیں. ختم پڑھیا یہ جڑا فرض ہے قرآن دا پورا ہو گیا. ختم پڑھیا یا محفل ہوئی نعت دی تقریر دی سونی آواز والا قاری چ سدیا تے سر نال قرآن چ پڑھیا سنیا تے کنا دا اپنا ذوق پورا کیتا تے گیا تے اے دے نال قرآن دا حق پورا ہو گیا. قرآن یہو جی کتاب نہیں. میں ایک تانوں عجیب گل سنانا. قرآن مجید 30 پارے 30 پارے 30 پارے نماز روزہ حج زکات تجارت وغیرہ انہاں کہندے نے احکام. کی کہندے نے؟ احکام دیاں آیتاں کل نے 500. کنیاں؟ مسلماناں دے احکام مسائل دیاں کل آیاتاں کنیاں نے 500. تے 500 آیاتاں جیڑی ہیں او دے نال 30 پارے نہیں بن سکتے.
ہوں دسو دوجے قرآن کی سمجھ نہیں لگی نہیں بھائی 500 آیات ہو گئی احکام دیا باقی آیات جڑیاں ہیں اور سورتاں وہ کیڑی شاید ہیں 30 سپارے کیویں بن گئے ہیں قرآن مجید دے اندر زیادہ حصہ کافران دے قصیاں دے اور کافران دے خلاف مسلماناں دی راہبری اور ہدایت کرن دا پھر آپاں بڑی شرمیلی قوم ہے جیویں جیویں بے شرمی ودی پئی نا تے اپنا شرم وددا ہے پیا پہلا لوگ کہندے ہوندے سن میاں شرع دا شرم نہیں ہوندا ہن شرع دا ہی شرم رہ گیا پوری بس ننگ تڑنگیاں کنجراں دی بیٹھے صرف اینی گل چا کرو یار کمینی کنجر خانہ دے بند کرو یار کیڑے شاہ ویکھن ڈے جی مول صاحب تینوں تمیز ہی نہیں بولن دی کمال ہے ویکھ داڑھی ویکھ اپنی گز جڈی داڑھی رکھی تینوں پتہ ہی نہیں بولن دا کیا کی اگلے نے یار کمینگی یا بغیرتی تے بند کر دو کی کہندے نے تینوں تمیز ہی نہیں بولن دی ہائے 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 مولوی صاحب بیبیاں بیٹھیاں نے کیویں دیاں گلاں پہ کر دے گلاں کر رہے ہیں بیبیاں نو پردہ کراؤ حیا سکھاؤ اے کنجر خانہ نہ سکھاؤ حضرت صاحب بیبیاں بیٹھیاں نے کچھ تے سوچو او یار ایڈی لعنتی دنیا بن گئی ہے کنجراں بغیرتاں نو آندے نے تمیز نال بولو انہاں واسطے لفظ تمیز نال بولو بیبیاں نو چھپان تے بچان دی گل کریے تے کہندے نے بی بی دا خیال کرو کی پہ کہندے جی بیٹھیاں دا حیا نہیں تانوں آوندا اے ہو جائے ایمان نال دسی اے ہو جائے یعنی آخری درجے دے بغیرتاں دے بے حیا ماحول معاشرے دے وچ لوکاں دے وچ توجہ ہے اس درجے دے بے حیا کہ جس لے عورت نو بچان دی گل کریے تے آکھن عورتاں دا خیال کرو لٹی جاندا ہے کمینگی کیتی جاندا ہے او دی عزت بے ننگی ہوندی ویکھی جاندا ہے تے کہندا ہے او بچی کھڑی میں او دا خیال رکھ کے بیٹھا جس لے آکھو اے دا خیال کرو شرم کرو مسلمانوں کی پہ کر دو اس لے آندے نے تینوں حیا نہیں ہوندی عورتاں دا تے خیال کر لے وچ بیبیاں بیٹھیاں اوہی بی سارے کافر ننگے ہو کے وچ آئے کھڑے نے ویکھن ڈئی آ اس کنجر نو خیال نہیں آوندا بی بی دا تے جس لے آکھو اس بی بی دا خیال کرو تے عزت بچاؤ پردہ حیا شرم بچا بغیرت نہ بن کہندے نے تینوں دسدی نہیں پی ہائے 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 میرے خیال دے او جدوں دی دنیا بنی ہے نا انج دے لعنتی کدی بھی نہیں اگے ہونے جڑے اس ماحول وچ اگ پئے نے ایویں ذرا بولو تے صحیح نا گل سن میری چلو میں تمہیں صاف صاف گلاں سنانیاں میں تہاڈی خوشامد کرن نہیں آیا نہ تہاڈے کول روپیے لینا ہے میں کوئی بدھو ہاں تہاڈے گجراں والے دی ریت ہے کہ ہمیشہ مقرر نے جدو بولنا ہے سجے کھبے ویکھ کے بولنا ہے جی میں پانڈ تے مراسی ویندا ہے
جی میں موت تے خوہ دا خسرا ویندا بھی کدھروں پہ آندے نے روپیے لکھ لعنت اس روزی تے ایمان نہ میں جاننا تہاڈی ریت نو لیکن دعائی خدا دی ہووے چشتی تے کرے انج دی خوشامت لکھ لعنت اس زندگی تے لکھ لعنت اس پیسے کمان تے ہاں بدھو ہوے گا جڑا خوشامت تے خوش ہوے سیاںا خوشامت تے نہیں سچ تے خوش ہوتا ہے بس ایسا نہیں کو گل ہے پر سمجھ آئی کوئی نہ چھڑ دو عادت او بھیڑی عادت چھڑ دو مسلمانوں چھڑ دو اے ہو جا مقرر جڑا روپیہ ویکھ کے بولے اوے اونوں تے مسجد دیاں جُتیاں نہیں تھا نہ دیا کرو تسی منبر دے دیندے ہو شرم کرو کوئی تو رسول دا وارث ہے آ ڈھڈیلا پیٹوا اور تو نبی دا امتی ہے رسول دے امتی نہ ضمیر فروش ہوندے نہ دین فروش ہوندے نہ عزت فروش ہوندے نہ ضمیر بیچ دیں نہ دین بیچ دیں نہ عزت بیچ دیں سمجھ نہیں آئی نکل دی اللہ اکبر و کبیرہ اوہ جیڑا بندہ دین قرآن نو سامنے رکھے تو پیسے نو سامنے نہ رکھے وہ دے کول پیسہ بھی آمدہ ہے آمدہ بھی ذلیل ہو گئی وہ دی عزت بھی ہوتی اللہ رسول دی بارگاہ قدر بھی ہوتی یہ نہیں کہ وہ بھوکا مرد ہے تے جیڑا لانتی جھوٹ بولے پنڈا مانگو مراسیاں آنگو روپیہ ویکھ کے بولے اینو جے روپیہ آ بھی جاوے نا تے کیویں دا ہوندا ہے جس لو تقریر کر کے جاندے مگر لے آندے نے اوے سنا کی کہہ گیا کی بول گیا 5-7 گالاں کڈ کے تعریف کر دیں یہ اکھاں نال کناں نال سنی خوش آمدیاں دا یہ حال ہوندا تاں کر کے یہ جہ مولویاں دیاں زیارتاں واسطے لوگ راہ وچ کھلوتے ہوندے نے ایویں ہے اللہ اکبر و کبیرہ اور مسلمانوں دوستو گل سمجھو اساں سمجھیا اور قرآن ختم واسطے آیا نماز واسطے آیا نماز پڑھ لی قرآن دی آیاتاں نال قرآن دا فرض حق ادا ہو گیا سنو کسے بھی مولوی تو پوچھو قرآن پاک وچ بہتیاں آیاتاں کدیاں نے بہتیاں آیاتاں یہود نصارہ مشرکین منافقین انہاں 4 طبقے انہاں دی مذمت انہاں دے پرانے قصے بھیڑے تے انہاں دے تے لعنتاں پاؤ انہاں دیاں بغیرتیاں ساریاں بیان کر کے تے مسلماناں نو خبردار کر رہیاں نے ہن عجیب گل نہیں بہتا قرآن جیڑا کم کردا ہے نہ کوئی ملا او دے لاگے لگدا ہے نہ کوئی مسلمان سننا چاہندا ہے ہن تسی اپنا حال ویکھیا جی قرآن مجید میں گل کر ادھر موڑ گیا سا بھی اساں شرمیلے بن گئے ہیں جویں جویں بے شرم بہتے ہوئے ہیں یہ ساڈی شرم حیا ایتھے تک پہنچی حضرت صاحب کسی دا بھی نام نہیں لینا حضرت صاحب گل کی تھی اوپن کہندے ہوندے ہو کی کہندے ہوندے
کی کہتے اوپن کی مینوں تو پتہ ہی کوئی نہیں انگلش کا کی مطلب ہوتا کی نہیں جانگلی جا بندہ میں تسا مبارک شہریاں پھس گئے ہیں سیاڑیاں پھس کے اسی بھی کچھ فدو بن گئے ہیں اللہ اکبر و کبیر اندر جی عمومی گل کرو عمومی نہ لو نہ نہیں لینا چاہیے کسی کا دل دکھدا ہے وہ اس کنجر نو پوچھ اللہ قرآن سورت بقرہ یہ شروع کی تھی تو یا بنی اسرائیل او بنی اسرائیل ایتھوں شروع ہو جائے یہود نصارا دے نام لے کے رکوعاں دے رکوع بھر دیتے نے او کڈے لانتی بن گیا قرآن جنہ دے نام لین تو نہیں شرماؤندا انہاں کمینے ننگیاں نو ننگا کردا ہے اساں نے نہیں نہ لینا چاہیے شرمانا چاہیے او لاکھ لعنت ہو جی شرم دے اسانو اللہ دے قرآن تو بھی شرم آن لگ پئی ہے توجہ ہے ادھر ویکھو قرآن مجید دی ایک گل سنانا جیڑی کہ تساں نہیں سن قرآن چنیا ہے دو چار آیاتاں شیعہ چنیاں دو چار آیاتاں بریلویاں چنیاں دو چار آیاتاں وہابیاں چنیاں دو چار آیاتاں مرزائیاں چنیاں دو چار آیاتاں فلانیاں چنیاں مطلب دیاں آیاتاں لے کے تسا ممبر دے اتے 12 مہینے اوہی آیاتاں سنو گے ایویں کیوں باقی قرآن نے بال مارے نے بول دے نہیں ہاں ایک ہے ایک منافقت آپا ہن کرنی رمضان آن لگا ہے نا ہاں پچھوں ٹھگیا آنگو آپا سر سٹ کھلونا ہے پہلا تے ادیاں نے ہر 2 رکعتاں تو بعد ٹوٹیاں تے پانی پینا ایویں کردے ہونے شوق والے لوگ ہیں نا عشق والے تو میرے رنگے جڑے مولوی نے وہ تو تھڈو ہی تراویاں دے لاگے نہیں نہ جاندے اوڑ کسی نے پانی بھرنا ہے کولر تو اونج اکو بارہ بوتل تن جائے گا تے سا آخر چ لے گا تے جسلے تراوی ہونی ہے شروع ایک گلاس ہو جسلے رکوع چ مولوی جانا ہے ہن ایک رکعت تے انہیں نکل لی اگلی پھر وہ واسطے سیاپا ہے بھی ہن کی کرا جی باہر جانا تے نماز ٹوٹ دی یہ ساڈا قرآن نال عشق ہے تے فلم ویکھنی پوے اور کنجر خانہ ویکھنا پوے تے ایک کتا 2 لتاں دے 3 گھنٹے کھلوندا ہے نال والا ہلن لگے تے کہندا کنجرو دھیان کر ویکھ شاٹ لگا جاتا ہے لاکھ لعنت ہو جی مسلمانی دے یہو جہاں دی تھاں پتر سور جم پیندے او چنگا سی بیلے دے سور اور مسلمانی نو بدنام تے نہ کرو موتر چڑھ جاندا اتھاں موتر نو کہندے نے کھلو جا کل کر لا دے ہن دیکھو وہ آیت سنو اللہ اکبر و کبیر اللہ اکبر و کبیرہ
واعظ قوم میں وہ پختہ خیالی نہ رہی. ساڈا اقبال فرماؤں ہے واعظ قوم میں وہ پختہ خیالی نہ رہی. واعظ قوم میں وہ پختہ خیالی نہ رہی. برق طبعی نہ رہی شعلہ مقالی نہ رہی. اللہ اقبال فرماندا ہے تسا مسلمان وال. اقبال کہندا اللہ فرما رہا تسا مسلمان ہو تہاڈا مقرر پختہ خیال کوئی نہیں. اور لانتی بنڈا تے میرا سیاں کو جیڑا پاسا روپیے دا جیڑا وہی شیر بار بار پڑے گا جیڑا جتنے روپیہ بہتا ہونا ہے. ہوں بولیا جا تھی بائی مستامی بیٹھے یہ سارے کرتوت گندے آپ ہی کیتے نے اور وہ ایویں ہے کہ نہیں. سرکار نے تو کدی شیر نہیں پڑھیا. اللہ ایک دن بھی حضور نے اپنے ممبر شریف تے شیر نہیں پڑھیا سر نہیں لائی. جس وقت ضرورت محسوس فرمائی ممبر شریف تے تشریف لے جا کے سادے انداز شریف نہ ارشاد فرما کے لوگوں کو ہدایت دے دیں. سمجھ نہیں لگی. ہوں میرے دوستو گل سمجھو گل لمبی نہ ہوئے میرا وقت تھوڑا. اللہ اکبر. اللہ دے قرآن دا او حصہ جڑا متروک مہجور ہے جنہوں نہیں ہاتھ لایا جاندہ اس حصے وچ ایک قصہ بھی ہے تے ایک آیت بیان ہے. وہ کی حضرت موسیٰ علیہ السلام ایک دن گھروں تشریف لے آئے باہر بازار نو ویکھیا تے فرعون دی قوم دا بندہ قبطی تے حضرت موسیٰ دی قوم دا بندہ بنی اسرائیلی یہ آپس وچ لڑدے پین. حضرت موسیٰ علیہ السلام چھڑا دیتا. جڑا قبطی سی آپ نے چھڑاون واسطے نا مکہ ماریا او دے وجہ بندہ لگا گیا پڑک گیا مر گیا. اگلا دن ہویا تے آپ دا بندہ کسی دوسرے نہ روڑا پائی کھڑا اوہی آپ نو غصہ لگا فرماندے نے کل تو او دے نال لگا سا آج تو اے دے نال لگا ہے. آپ نے او دے والو جڑا قوم دا بندہ سی او دے والے مکہ چکیا تے انہیں اگوں آکھیا کہ ایک بندہ کل بڑکا دیتا ہی مار دیتا ہی مکہ ماج مینوں مارو ہے. وہ گل پھیل گئی بندہ انہاں کول قتل ہویا ہے فرعون دی قوم دا. ہن گل سمجھا جی. حضرت موسیٰ علیہ السلام نے مارن دے ارادے نال تے مکہ نہ ماریا آپ نے تے چھڑاؤن واسطے.
اچانک وہ مر گیا. ہن حضرت موسیٰ علیہ السلام کیونکہ نبی سن، اللہ اکبر و کبیرہ، نبی بہت اچھی معرفت اللہ دی رکھن والے ہوندے نے. فوراً اللہ دی بارگاہ وچ معافی منگی، اللہ میرے کو بندہ مر گیا تو مینوں معاف کر دے. اللہ نے قرآن وچ فرمایا، اساں بخش دیتا انہاں نوں. حضرت موسیٰ علیہ السلام، توجہ، یہ قرآن دا جملہ آیت دا حصہ ہے جنہوں کسے ہاتھ نہیں لایا. رب بما انعمت علی لن اکون ظہیرا للمجرمین. اللہ دی بارگاہ وچ حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی، اے میرے پروردگار، تو میرے تے انعام کیتا، مینو معافی دیتی، مینو بخش دیتا. اے جڑا میرے تے انعام فرمایا بما انعمت علی، جڑا تو میرے تے انعام کیتا، اس انعام دی وجہ، اس انعام دا میں شکرانہ انج ادا کراں گا، میں مجرماں وچوں کبھی کسے مجرم دا مددگار نہیں بناں گا، بھاویں میری قوم دا بھی ہوئے گا. بولو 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 بولو. رب بما انعمت علی، پروردگارا میرے تے انعام فرمائے، اس انعام دا شکرانہ انج دیواں گا، میں کدی مجرماں دا مددگار نہیں بنا گا، بھاویں اپنا ہی ہوئے گا. اشارہ کیتا ہو پچھلے وال، بھاویں اپنا بھی ہوئے گا، تو انعام کیتا ہی تے انعام والے بندے مجرماں دے ساتھی تے مددگار نہیں ہو سکتے. پھر سمجھ گل نو، انعام والے بندے تو انعام کی دئی، میں مجرمہ دا مددگار نہیں بنا گا. یعنی کیا مطلب؟ جڑے اللہ دے انعام والے بندے نے وہ کدی مجرمہ دے ساتھی نہیں بنن گے، کدی مجرمہ دے مددگار حمایتی نہیں بنن گے. ہن اللہ دے قرآن تو پوچھ انعام والے کیڑے کیڑے نے؟ اللہ فرماؤں من النبیین والصدیقین والشہداء والصالحین. نبی صدیق شہید صالحین چار انعام والے نے. اللہ دے قرآن نے دسیا اے چارے انعام والے کبھی کسے مجرم دے ساتھی تے مددگار نہیں بنن گے. نہ نبی مجرمہ دے مددگار ساتھی بن سکتے ہیں،
نہ صدیق بن سکتے نے، نہ شہید بن سکتے نے، نہ ولی بن سکتے نے. یہ اللہ دے انعام والے بندے نے. انعام والے بندے کبھی مجرماں دے غضب والیاں نے مددگار دے ساتھی نہیں بنتے. یہ اللہ دا قرآن پہ دسدا ہے. پاویں رشتہ دار ہوں، پاویں اپنے ہوں، جڈے مرضی قریبی ہوں. توجہ ذرا، قرآن اللہ دا انعام ہے. بولو بولو، قرآن اللہ دا. اللہ فرماندا ہے میرے انعام والے مجرماں دے مددگار. قرآن اللہ دا، ایمان اللہ دا، ایمان اللہ دا انعام ہے. قرآن اللہ دا انعام ہے. ایویں تے اللہ فرماندا ہے انعام والے مددگار مجرماں دے نہیں بندے. بولو بولو بولو، مجرماں دے مددگار انعام. قرآن انعام ہے. ہن گل سمجھی سمجھی؟ اوئے اللہ دیا بندیا، ہن دس او کفر دے قانون نظام حکومتاں او مجرم ہیں یا نہیں؟ انگریزی حکومتاں، انگریز دے محکوم تے ماتحت ٹٹو، اوے او سچی دس او مجرم ہیں یا نہیں؟ تے اللہ دس دے قرآن کہ قرآن دا انعام جنوں مل گیا او مجرمہ دا مددگار نہیں بن سکتا. تے پھر آپے سمجھ لے مومن کافران دا مددگار ملازم نہیں بنے گا، نہ قرآن والا بنے گا. او قرآن رکھ کے کول ایمان اسلام دا دعویٰ کر کے، رسول دی محبت دا دعویٰ کر کے پھر کسے لانتی کافر حکومت دا ملازم بن کے مددگار بنے تے سمجھ لے اے خود مجرم ہے. اے اللہ دے انعام نو گواہی بیٹھے. انعام والا کبھی کنا پاپیاں دا مددگار تے حمایتی نہیں بنے گا. گل سمجھو، علم پڑھنا، مدرسہ پڑھنا، علم پڑھنا، انعام رب دا کٹھا کرنا، وہ موڑ اسے قرآن دے دشمن دا نوکر بننا. اسے علم دی بجائے ہیں وہ کفر دے خادم دے کفر دے خادم تے تاغوت دے ٹٹو دا جا نوکر بننا. یہ تے قرآن نال دغا بازی. وہ گل سمجھے کہ نہیں مرے؟ تو سانی لعنت پاؤنی، انہاں چیزاں تے لعنت نہ پایا کرو. انہاں تے انشاءاللہ پہن والی اے جڑی دنیا، اے جڑا جدے منہ وچ ویکھو، جدے بوتھے وچ ویکھو نا نال کان لا کے ترقی دا دور ہے دنیا پیچھے رہے. پہلے دنیا پتہ نہیں کی کرتی تھی، ہن ویکھو کتے پہنچ گئی. جہاز اتر پر اڑتے پھرتے نے فلان کرتے پھرتے نے. ویکھو حضرت صاحب اوئے ہوئے تسی مولوی کڑ دے مرتے اج مر جاندے. ترقی ہو جانی دا. ترقی جنی تساں روک، ترقی جنی رکی ہے تہاڈی وجہ نال رکی. جیدے منہ وچ نال کان لا کتے آنگوں پونکی لگایا جائے گا، او دے منہ وچ کوئی بھوک کھڑی. ترقی تے جانی زمانہ کتے پہنچ گیا ہے. ماشاءاللہ میں ایتھے پہنچ گیا. میرا ابا ایتھے پیچھے رہ گیا سی، میرا دادا پیچھے رہ گیا سی، میری اماں پیچھے رہ گئی سی. او بیچارے ایویں گوئے تھپ دے مر گئے. تے میں ویکھو کتھے اسی پہنچ گیا. دنیا کتھے پہنچ گیا. انہاں نوں
انہاں بماں نے بڑی چھیتی ہن پہنچانا ہے. ہاں جی بس دعا کرو شرلیاں شالا پھٹن والیاں ہیں. ہاں تو بھی سن کے تے بڑا کن لا لا کے تے سرور لینا ہے. بڑے سرور لینا ہے. پاگل کیتا قسم ذات بھی کر کے آنا بیان نو جی نہیں کرتا اس پاگل دنیا جنہ وڈا علاقہ وینیا اوڈا وڈا فدو وینے. جنہ کوئی چھوٹا گھر تے چھوٹا علاقہ وینیا او دے عقل دسدی او دے کوئی ضمیر بھی دسدا ہے او دے کوئی سمجھ بھی دسدی. اوے نا مرا ہن یا بم اٹھدا ہے ہوئے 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 جیڑیاں بلڈنگاں دے اوتے مہینے تے سالاں دے سال لگ جاندے نے بنن دے اوتے سوارن دے اوتے وچ زیب و زینت وچھان دے اوتے ہیں پتہ نہیں کنا عرصہ تے کنا مال لگدا ہے. اے انج بم جاندا ہے نہ بندہ بچدا ہے تے نہ او کوئی شے ہر شے سوا کے سڑدی او گئی. اللہ دسدا ہے انی دیا پترا انہاں دے پیچھے مردا سا او بولو مریں ہو سکتا ہے تیرے میرے چ کوئی عقل آ جائے انہاں گلاں نو سن کے. آپ دے کسے تھان تے مجرماں دے ساتھی نہیں نہ بندے. پائی ہستا ساتھی کی اسی خود ہی مجرم ہاں. رہ کے وچ زید و عدل ان کے قبیلے سے بن گئے ہیں. اوے اللہ دے بندیا ہو قرآن زیادہ حصہ رکھ دے کافران دی مخالفت دا کافران دے خلاف بولن دا مسلماناں نو انہاں دے خلاف سمجھاؤن دا تے جیڑا زیادہ حصہ ہے انہوں چھڑ کے بہ رہے ہیں وچوں چون کے تے گلاں پھڑ لئیاں دو چار مطلب دیاں ہیں جڑے اگوں بیٹھے وا ماشاءاللہ وما ارسلناک الا رحمت للعالمین حضور رحمت للعالمین نے اوہ حضور جد رحمت للعالمین نے تو جو مرضی کر. اور سنو ایڈے لعنتی بن گئے نے قسم و ذات دی کر کے آنا جبریل بھی حیران ہوندے نے کہ یہ کمینے کیڑیاں گلاں کردے نے. نہ آسمانہ تے لکھیاں نہ زمینہ ہے. ایک کمینہ اپنے پیر دی پہ گل کرے میں نہ نہیں لیندا اکاڑے دے اللہ پیر دی گل پہ کرے کہ وہ پہ آکھدا کہ منو میرا بابا راتی خواب وچ آیا ہے انہاں فرمایا مریداں نو دس دے قیامت آنی ہے جمعے والے دن. کیڑے دن تے مینوں بابے اور آکھیا ہے مریداں نو آکھو گھبراؤ نہیں میں رب نال گل کر لئیے آپ جمعرات والے دن ہی جنت چلے جائیں گے تے پچھو قیامت جانے دو. ہن اگے جنی حرام دی برادری بیٹھی سی وہ سارے نعرہ تکبیر نعرہ رسالت غلام ہے رسول کے غلام فدو سارے خوش. وہ لعنت پوے اس پیر تے وہ کافر ہے وہ سورا قیامت نبیاں حدیثاں چاہے نبی نفسی کرن گے سب حاضر ہونا ہے. تیرا پیر پہلو ہی جنت جمعرات ٹر جانا یار. ایسیاں گلاں میں سارے فرشتے اتے حیران پریشان ہوتے ہون گے بھئی کنجرا یہ کتھوں کڈی لیا یہ تو نہ ساڈے کول نے نہ تھلے کسے کول نے.
خالی قسم خدا دی یہ لطیفے ہی میں سناواں نا نعت خاناں دے تے انہاں لانتیاں مقررین دے، لانتی لیڈراں دے، لانتی قیادتاں دے، اللہ اکبر۔ اتھے ایک دمبی سٹی رہندی، دمبی سٹی جان دو کنوں کہندے نے دمبی سٹی، اور سنڈیاں نہیں ہوندیاں، سنڈیاں فصلاں ایک فصل سنڈی ہوندی انہوں کہندے نے دمبی سٹی۔ وہ اجمل پتہ نہیں کی انہوں آندے نے، وہ میرے خلاف پہ بولے، یہ آخے یزید دی تعریف کر دو، میں پھٹے منہ تیرا نہ مرادہ ممبر تے بیٹھا، تینوں شرم نہیں ہوندی؟ کم از کم تحقیق دے کر لا۔ تے باقی میں کہا تینوں تسی کی، میں تے تانوں منہ لاؤنا ہی نہیں، میرے شاگرداں دے شاگرد تانوں کافی نے، تواڈے واسطے اتنی لعنت کافی ہے کہ تساں کلپ کٹے سن کے تے بھوکن لگ پیندے جی، اینا تمیز نہیں۔ وہ لعنتیا ایتھے تے میں اکھاں نال ویکھیا ہے، تھلے لنگور ہے، باندر ہے، اتے عمران خان ہے، میں اکھاں نال ویکھیا قسم ذات دی کر کے، یعنی جسم بنایا ہے باندر دا، منہ لا دیتا عمران خان دا۔ ایتھے تے نیٹ دے اوتے تے یہ بھی ہوندا ہے، کتا لا دیندے نے، گنجے نالے میں کر دیندے، مولوی فضل الرحمان نالے میں کر دیندے، ڈاکٹر طاہر نالے میں کر دیندے، ہر کسی نالے کر دیندے، جی میں مرضی جہاں مرضی توا لاؤنا لا دیندے، جو مرضی کرنا ہوئے۔ گل نہیں سمجھ لگی؟ کیونکہ سچ دا دور ہے۔ او بولو نا، ہن دا مطلب ہے جہاں مرضی کٹ کے جو مرضی بنا سکتے ہیں، ایویں تو کیا مسلمان بندے دا حق بنتا ہے خصوصاً ممبر تے بیٹھے دا کہ وہ ہر کسی دی ایویں گل نیٹ چو ویکھ کے تے بھوکڑ لگ پے؟ کیا تحقیق نہیں فرض بنتا؟ کیا اللہ نے نہیں فرمایا ان جاءکم فاسق بنبأ فتبینوا، اگر فاسق بدکار بندہ تمہارے پاس کوئی خبر لائے تو تحقیق کرو؟ اور کنجرو یہ کادے واسطے، قرآن کادے واسطے؟ پر وہی گل آٹا گندی ہلدی کیوں ہے؟ کاغذ مبارک چگ رہا اللہ رسول دا تے کہہ دیتا ہے ساڑھ دا گستاخ ہے، عزت کرنے والے نو گستاخ کہہ دیتا، پرچہ کرا دیتا۔ گل کوئی کرنے والا ہے مسئلہ حق اہل سنت دا بیان کرے، ادھر ادھر کٹ سن کے تے بکواس شروع کر دینی بے چلو ہور نہیں تے نہیں سی ایڈے تے دا چلتا بس چلتا، ادھروں ہی چلا لو، کسے پاسوں تے گسا کر لو۔ قسم اس ذات دی کر کے کہنا ایک کتیاں سوراں دا کام ہے۔ مسلمان بندہ پہلا تحقیق کرتا ہے، جس لئے کسی دے خلاف بولنا ہوئے 1000 بار تحقیق کرتا ہے تاکہ کدھرے نجائز گل نہ کر بیٹھا۔ اور سنو مسلمانوں، ساڈا اعلان تے چیلنج ہے، ساڈا بیان کٹن تو بغیر پورا دا پورا مسلمان تے مسلمان رہ، کافرانو سناؤ، کافرانو اگر کافر بھی تصدیق نہ کرن تے ساڈی زبان وڑ دیا جے۔ للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے۔ امام الغیرہ شیخ اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب، سنو فضل احمد چشتی صاحب لاہور دبئی ٹاؤن جنہ کنجرا نے، جنہ سورا نے ناچیز دے کلپ کٹے، مخالف ہون تو پہلا مینو خود سنائی اس نے، انہیں آخیا اتنے عیسائیاں دے گھر نے،
عیسائیاں دی کڑی سکول وچ نس گئی منڈے نال ماری گئی وڈی گئی پورے دے بیٹھے سن عیسائی پورے تے ہن ایک عیسائی وچوں کہندا ہے دسو وہ جڑا چشتی مولوی ہے وہ سچ کہندا کہ نہیں او کنجرا تیرے منہ دی گل تے عیسائی آکھن چشتی سچ کہندا ہے او کنجر ملا تو چوڑے نال بھی گیا گزریا او کنجرا ایتھے 4 بندے باندر اگوں بہ کے سنن والے اے تیار کرنا کوئی اوکھا نہیں اے تے فلمی کنجر نے سب تو زیادہ انہاں نوں ویکھن سنن والے نے ایویں لگا ایتھے دے کتی سڑک دے بھجی جا رہی ہووے کیمرے لے کے 5 بندے کھلو جاندے نے اور فلم بنا کے چڑھا دیتے نے کتی سڑک پر بھاگ رہی ہے دیکھو وہ کئی کنجر انہوں بھی ویکھن واسطے لا لیندے نے ٹائم نہیں گزر رہا چلو اسی طرح تو گزر جائے اوے اسی دے می تے اوے کتی بھجی جان نہیں اور جیڑے کنجر کتی نو ویکھن واسطے 5 اکٹھے ہو کے فلم بنا لیندے نے 10 ویکھن والے جڑ جاندے نے اور ٹڈل کنجرا تواڈے ورگے مولویاں نو بھی سنن واسطے آ جاندے نے لیکن لانتیا یہو جہے سنن والے تے خوش نہ ہو کلا بہ جا اللہ رسول دے سچ نال بہ جاؤ چنگے بچہ سوال سکتے ہو نہیں نکل سکتے میں اپنے پتر کو سنو آپ میرے بھائی عامر کہہ رہے ہیں شاہ صاحب دے بھائی انہوں دا بچہ ایڈا سارا کنے سال کہندے تسی رہے میرا بچہ انہاں مولویاں نو سوال چھوڑ دے تے نہیں نکل سکتے اور حضور پاک دے جوڑے پاک دا صدقہ ہے میں ساڑھے سامنے جدوں بھی آؤں گے جدہ مرضی مخالف ہونے حضرت صاحب ماشاءاللہ میں تو آپ کا بہت بڑا فائن ہوں یہ کہیں دینے فائن ہے صحیح کہیں دینے فائن کہیں دینے الف کر لو یہ رہن دے فائن ہوتا ہے پکھا یعنی اسی بڑے گھومن والے ہیں ہن تہاڈے نال پھر کسی اور نال ہو جانا مسلمان بندہ انہاں چیزاں نہیں ویکھدا مینوں میرے حضرت صاحب فرمایا اور جڑا لوکاں دی تعریف نال پھلے تے لوکاں دے برے بولن نال اور مذمت کرن نال بدخوئیاں کرن نال کٹے تے غم کرے وہ مومن نہیں ہوندا مومن ہوندا ہے نہ کسی دے برا بولن دی پرواہ کرے تے نہ کسی دی تعریف دی کیوں وہ جاندا ہے عزت ذلت مالک دے ہاتھ ہے جے انہیں دیتی تے پھر کھو کوئی نہیں سکدا تے جے نہ دیتی تے پھر لیا کوئی نہیں سکدا سمجھ آگئی نہیں یہ مختصر بیان وقت کی ضرورت کے مطابق اللہ جل شانہ سونے نبی سرور دا صدقہ اس جہان دے فتنہ تو محفوظ فرماوے کتاب جنہیں لینی ہوئے 450 دی بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم سونے محمد کریم دا صدقہ سانو نفس شیطان دے کمینے دے شر تو بچان اللہ ہدایت تے رکھی ہدایت تے موت عطا فرمائے
اپنے پاک بندیاں دے غلاماں وچ ساڈا حشر فرمائی، اس دنیا دے ہر شر تو سانو محفوظ فرمائے۔ وصلی اللہ علی حبیبہ محمد وآلہ وصحبہ اجمعین۔